لا يجتمع حب هؤلاء الأرباط في قلب منافق. سبحان اللہ. اے نبی علیہ الصلوۃ والسلام چھوٹی عید تے وڈی عید دوہاں تے دوسرے خطبے وچ حضور خود اے پڑھ دے ہوندے سن. عید تے اجتماع وچ حضور کیا فرماتے تھے؟ لا يجتمع حب هؤلاء الأرباط في قلب منافق، لا يجتمع حب هؤلاء الأرباط في قلب منافق. بعض دفعہ رسول اللہ خود تین واری گل ارشاد فرماندے سن تاکہ لوگوں کو سمجھ آ جائے. اے بخاری شریف کتاب العلم وچ حدیث ہے، علم دے باب وچ سے کہ حضور سمجھان واسطے بعض دفعہ ایک گل ترے واری دہراندے سن. میں بھی اس سنت دے مطابق ترے واری حدیث پڑھن لگا، دو واری ہو گئی، تیسری واری پھر سنو تاکہ سمجھ آ جائے. اتھوں لے کے تے اتھے تک آوے، اتھوں لے کے تے اتھے تک آوے، اتھوں لے کے تے ادھر تک آوے، ادھروں لے کے پھر ادھر تک آوے. اے گل پکی، لا یجتمع حب هؤلاء الأرباط في قلب منافق ابی بکر و عمر و عثمان و علی. حضور نے فرمایا قیامت تک کسے منافق دے دل وچ انہاں چاراں دی محبت جمع نہیں ہو سکدی. کیڑے کیڑے؟ فرمایا ابو بکر، عمر، عثمان تے علی. او حق چار یار، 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 بولو حق چار یار، حق چار یار، حق چار یار. اے نعرہ میں نہیں، اعلی حضرت بریلوی فرمایا جناب بنے گی محباں نے چار یار کی قبر. اے مجددن تے مدینے و مجدد بن کے آئے تے جاگ دیا رسول اللہ دا دیدار کیتا مواجہ شریف وچ، اس بابے نے گل کیتی، فرمایا جناب بنے گی محباں نے چار یار کی قبر جو اپنے سینے میں یہ چار باغ لے کے. سبحان اللہ، ادھے زمانہ تے اس نعرے وچ ایویں نہ سمجھنا میں تہاڈے کول ایویں نعرے لوا رہا. حضور دا مبارک نام تے پھر اودی گل ہی کائنات وچ ہو رہے نا، او تے پھر تانوں پتہ ہے بندہ کتھے نہ کتھے پرواز تے چلا جاندا. ہاں، اعلی حضرت فرماندے ہیں جناب بنے گی محباں نے چار یار کی قبر. ایڈا وڈا بابا ضمانت دے گیا اور حضور دے در انور تے جدوں حاضر ہوئے تے عرض کیتی حضور زیارت کراؤ، حضور نے زیارت نہ کرائی تے کھڑے کھڑے عرض کیتی کوئی کیوں تیری بات پوچھے رضا اور تجھ سے کتے آزار پھرتے. جدوں اے عرض کیتی تے حضور سامنے جلوہ کر، بس بھائی بس، احمد رضا بس، بس بھائی بس، مات کیوں حضور تینوں زیارت کراؤں، تیرے جے لکھاں کتے پھر دے، توں اے تمنا کیوں کیتی؟ جدوں اے کیا نا تجھ سے کتے ہزار پھرتے ہیں حضور سامنے جلوہ گر. سبحان اللہ، یہ وہ امام احمد رضا ہے، انہوں نے یہ بات فرمائی. عام کوئی بات ویسے بھی کر دیتا تو ہم نے ماننی تھی، لیکن بابا تو بابا ہے نا، بابا تو بابا ہے نا، بابا تو بابا ہے. واہ کیا جود و کرم ہے شاہ بتہا تیرا، اور نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا. جن کے تلووں کا دھومن ہے آب حیات، جن کے تلووں کا دھومن ہے آب حیات. خلق سے اولیاء، اولیاء سے رسول، اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی. لو جی اگلی گل بھی، ابو بکر اے بھی حضور دوہاں عیداں دے دوسرے خطبے وچ لا یجتمعو تو بعد حضور اے بھی نال فرماندے سن، ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ و علی فی الجنہ و طلحة فی الجنہ و الزبیر فی الجنہ و عبد الرحمن بن عوف فی الجنہ و سعد بن ابی وقاص فی الجنہ و سعید بن زید فی الجنہ و ابو عبیدہ بن الجراح فی الجنہ. اعلیٰ حضرت اس حدیث کا ترجمہ انج کیتا، وہ دسوں جن کو جنت کا مجدہ ملا، وہ دسوں جن کو جنت کا مجدہ ملا، اس مبارک جماعت پہ لاکھ سبحان اللہ. ساڈا بابا کیوں جی گل کر گیا؟ اسے واسطے تواڈے او آخر تک مینوں چمک دے چہرے نظر آ رہے، نہ شبم نہ شب پرستم کہ حدیث خواب گویم، چوں غلام آفتابم از ہما آفتاب گویم. ناسک کر اور نام کاری گلا کر دیا اور چمکتے ہوئے محبوب کے غلاموں گلا بھی چمکتی ہوئی کر دیا. حق چار
چار یار حق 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 چار یار اعلی حضرت بریلوی سانو دس گئے فرمایا ان کے مولا کے ان پر کروڑوں درود سبحان اللہ ان کے مولا کے ان پر کروڑوں درود ان کے اصحاب و عطرت پہ لاکھوں سلام اعلی حضرت بریلوی فرمایا جے تیرے کول ٹائم ہوئے نا تے پھر صحابہ تے آل بیت دے بارے تحقیق نہ کرے بلکہ لکھاں سلام پڑھی انہاں سبحان اللہ ماں جی تساں غلام ہو تہاڈے بھی کوئی حد کوئی نہیں تساں آل بیت ہو تہاڈی بھی حد سبحان اللہ ساڈا اتنا ہی بابا جی کہہ گئے سانو تحقیق دا انہاں کوئی نہیں فرمایا سبحان اللہ ہاں بالکل فرمایا لکھاں سلام انہاں تے بھیجی سمجھ آئی بس اتنی بات ہے اسی کدی بھی ایو جی گل کدی نہیں کیتی جدنا امت مسلمہ دے وچ انتشار پیدا ہوئے تے پاکاں نے امت یار جنہ اپنا سارا مال حضور تے وقف کر دیتا حضور دی بارگاہ پیش کر دیتا سیدنا صدیق اکبر سبحان اللہ سبحان اللہ جی بے شک سارا بے شک تے اپنی سوا دو سال دی تنخواہ لئی ہوئی بیت المال جمع کرا دیتی سبحان اللہ تے پیالہ بھی جمع کرا دیتا تے اونٹنی بھی تے کمبل بھی تے جدو حضرت عمر کو گیا تے حضرت عمر رو پے فرمایا صدیق تسی تے جا رہے ہو کم بعد آنے واسطے مشکل بنا کے جا رہے ہو یار جنا سب کچھ حضور نو دے دیتا ہوئے تے حضور فرمان میں سارے دے قرضے اتار دیتے صدیق کا قرضہ بقایا ہے بے شک تے سارا کچھ کرن تو بعد پھر حضور دی بارگاہ وچ انہاں پھر حضور دی بیٹی دا مال کھا جانا اے گلا نہ کیتے کر تہاڈی بڑی مہربانی ہاں جی لکھاں سلام انہاں بارگاہ وچ لکھاں سلام انہاں دی بارگاہ وچ لکھاں سلام انہاں دی بارگاہ وچ سایہ مصطفیٰ اور مایا اے اصطفیٰ عز و ناز خلافت پہ لاکھوں سلام یعنی اس افضل الخلق بعد الرسل ثانی اسنین ہجرت پہ لاکھوں سلام اصدق الصادقین اور سید المتقین چشم و گوش وزارت پہ لاکھوں سلام ترجمان نبی اور ہم زبان نبی جان شان عدالت پہ لاکھوں سلام فارق حق و باطل امام الہدا تیغ مسلول شدت پہ لاکھوں سلام اور زاہد مسجد احمدی پر درود اور دولت جیش عسرت پہ لاکھوں سلام اور یعنی عثمان صاحب قمیص خدا حلہ پوش شہادت پہ لاکھوں سلام اور مرتضی شیر حق اسجع النسجعین اور ساقی شیر و شربت پہ لاکھوں سلام اور شیر شمشیر زن اور شاہ خیبر شکن اور پرتوے دست قدرت پہ لاکھوں سلام پارہائے صحف غنچہائے قدس آل بیت نبوت پہ لاکھوں سلام اور جان سارا نے بدر و احد پر درود حق گزارا نے بیعت پہ لاکھوں سلام